بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، کی حال چال اے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک او؟ امید اے تسیں سب خیریت نال ہووگے، ٹھیک ٹھاک ہووگے، خوش ہووگے۔ میں محمد انصر تے تسیں دیکھ رہے او پینڈو ولاگ۔ تے شروع کردے آں آپاں اج دا اپنا نواں ولاگ تے نواں دن۔ اج صبح تقریباً 2:30، 3 وجے دی لائٹ گئی ہوئی اے تے تسیں دیکھ ای سکدے نا۔ چلو چلدے آں، اج جا کے اپنے کم شروع کردے آں، اج دا دن شروع کردے آں اللہ دا نام لے کے، تے نال نال انشاءاللہ گپ شپ کردے رہواں گے۔ لو جی، فیر آپاں پہنچ آئے تے گوانڈھی اپنے تاں پتا نئیں اذاناں ٹائم دے آ کے بیٹھے آ۔ ہاں، کہندا اوتھے شہد لگا۔ کتھے آ اوئے؟ چل، چل، چل۔ چلو جی، دیکھ کے تاں آئیے کہ کتھے لگا آ۔ اچھا، ایتھے آ۔ آہ لگیا ہویا شہد والا مکھیاں دا چھتا، تے فہد اوتھوں دکھا کے لیایا۔ نا، نا، نا۔ کہندا ہے وچ ایہدے شہد، شہد کڈھ کے پینا۔ چل آ جا چلیے، آ جا چلیے۔ مہربانی یار، توں پنڈ وڈھ تی میرے آن تک۔ بہت شکریہ۔ توں وی اپنے وڈھوا لا۔ رہندی کھوندی کسر توں کڈھا لا، چک لا۔ میں مڑ کے لگا رہوں کھان نئیں۔ تے دوپہر دی روٹی ایتھے بھیج داں۔ پٹھیاں ٹائم ہو گیا، مینوں یاد کرا دئیں، میں آ جاؤں۔ تیری روٹی روٹی ایتھے پہنچا داں گے۔ ہاں۔ ایہہ ہن ایہہ نئیں پتا لگدا کہ چری چ سوانگ بیجیا کہ سوانگ چ چری بیجی ہوئی۔ پاگل، پاگل، چری ہوئی نئیں سی، وچ سوانگ سٹیا، ایویں ہوندا۔ اچھا، میں کہیا پتا نئیں سوانگ نئیں ہویا تے وچ چری سٹی فیر۔ ہن دس سوانگ کیہڑا تے چری کیہڑی آ؟ دیکھدا نئیں تینوں۔ مینوں تاں پتا، دیکھن والیاں نوں دس۔ دیکھدا نئیں تینوں، نکے پھل پتے اوہدے والا۔ دس چھیتی کر۔ نکے چھٹے والا سوانگ آ۔ آہ سوانگ آ جی۔ کیہڑا جا کے طوطیاں نوں پانا چوری؟ آہ ہیگا سوانگ تے اوہ چری دا تاں تہانوں پتا ای آ، جیہڑی تہانوں دکھائی ہوئی آ، چری نوں بی لگ گیا آ۔ تے نال دی نال ای منڈا سارے کم کردا پیا، بی وی توڑ توڑ کے نا آہ رکھی جاندا کٹ کٹ کے۔ اوہ سوانگ دا وی رکھی جاندا۔ سوانگ یار تھوڑے جیہے توڑے، اک دن ویہلے ہو کے توڑ دے۔ چل شکریہ، میں طوطیاں واسطے لے جانا۔ ہاں، تیرے ہے نئیں۔ آہ ہیگا جی بی چری دا، ایہہ لال چری آ۔ ایہہ ہوندی آ اک دو دفعہ، یعنی کہ دو تن واڈھاں دے جاندی آ۔ کیا بات آ، منڈے نے ہور وڈھ کے لیا تا۔ تے اک ہوندا چٹا، چٹے جیہڑی اوہنوں دیسی چری کہندے آ، تے اوہ ہوندی سادی، یعنی کہ اک دفعہ وڈھ لئی تے بس ختم۔ سوانگ وی لہرا وڈھ لئیے تے واڈھ دو دے دیندا۔ سوانگ وی جلدی جلدی وڈھ لئیے نا، تے ایہہ وی دو واڈھاں کر ای جاندا، یعنی کہ دو دفعہ فیر ہو جاندا، اک دفعہ وڈھ لئیے تے دوبارہ اگ جاندا پرانیاں جڑاں توں ای۔ تے چلو، ایہنے تاں پٹھے وڈھ کے رکھے ہوئے آ تے ہن اسیں پچھے رہ گئے آں۔ ایڈا چنگا نہ سمجھ توں، تیریاں وڈھ کے جا گھرے دینیاں۔ تے فیر صحیح اے، تیرا بیلی نئیں اوہ۔ بیلیاں دے وڈھ کے دینیاں۔ ہاں، تے وڈھ وڈھ، جلدی کر، میں تیرے توں پہلے اج چل جانا۔ دیکھ، تیرا ہیلپر ہے تیرے نال۔ ہاں، ہیلپر کم ودھان نوں ہے نال۔ اوہدی تسیں ڈریسنگ دیکھو، کچھا تے اتے قمیض پائی ہوئی۔ اسیں ہلے پٹھے وڈھنے آ تے ایدھر جناب صاحب چک کے ریڑھی تے وی سٹن چلے آ۔ غصہ نہ چڑھائیاں میرے آ۔ آہ بندہ تسیں پچھان کے دسنا کہ کیہڑا نمونہ وا۔ نئیں نئیں، نمونہ نئیں کہنا، ساریاں سردیاں فیر اکٹھے آنا، موسم آن والی آ۔ کوئی نئیں کاکا، میں وی بیلی دے ویر آں، جیہدے میں پٹھے ڈھوندے آ، کسے گل توں ڈھوندے آ۔ چلو جی، فیر کم the time ہو گیا، کم پورا کر لئیے تے فیر گل بات کردے آں۔ میں کسے گل توں بیلی دے پٹھے ڈھوندے آ، اودھر برسین دے پٹھے اودھر بیجوں میں۔ لو جی، الحمدللہ اپنا واپسی دا سفر ہو گیا شروع۔ پٹھے وڈھے گئے تے چلدے آں گھر۔ ادھا کم ہو گیا تے ادھا جا کے گھر ختم کرنا وا۔ تے باقی گل انشاءاللہ آپاں کم کم ختم کر کے کراں گے، نال نال گپ شپ کردے ای رہواں گے۔ تے ہن اک دفعہ گھر پہنچ جائیے، ملدے آں جی فیر۔ جی آپاں ہن آ گئے گھر تے آہ لیاندے سی تھوڑے جیہے بی، ایہہ جا کے پاؤندے آں ہن طوطیاں نوں تے دیکھدے آں اوہناں نوں پسند آندے آ کہ نہیں۔ ہاں بئی جوانو، کداں؟ اج نویں چیز تہاڈے واسطے لیاندی اے، جے تسیں شوق نال کھاؤ گے تے۔ اک ایہہ والا تے اک ایہہ والا۔ آہ لو، آہ لو۔ لو جی، ماشاءاللہ، کھانا تاں شروع ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شاباش، شاباش۔ اودھر والے کہندے سانوں وی دیو۔ چلو ہن اوہناں نوں وی اک دفعہ کھلا دئیے۔ لو ماشاءاللہ، ایہہ تے شوق نال کھا رہے آ۔ ہن روز ایہناں واسطے اک اک دو دو لے کے آیا کراں گے، جیہڑے نا ایہہ روز کھا لین۔ ماشاءاللہ۔ ایدھر والے وی شروع ہو گئے تے اودھر والے وی کھاندے آ۔ چلو، ایہناں نوں ہن کھان دئیے تے جیہڑے اپنے بقایا کم رہ گئے آ، اوہ کر لیندے آں۔ دیکھدے رہو پینڈو ولاگ۔ ماشاءاللہ، ایدھر مکی دیکھو تسیں، ماشاءاللہ قد چنگا ہو گیا مکی دا تے ساری فصل سوہنی ہون لگ گئی۔ ایدھر جھونا وا تے جھونے نوں کھاد پیندی پئی، اوہ بندہ سامنے تریا آ رہیا تے ٹیوب ویل چلدا پیا۔ ماشاءاللہ۔ ہر سائیڈ، ہر پاسے جتھے دیکھو تسیں ہریالی ہریالی آ۔ تے تسیں پنڈ آؤ تے تہاڈیاں اکھاں نوں ٹھنڈک ملے گی ایتھے دے ہرے ہرے نظارے دیکھ کے۔ تے ٹیوب ویل the آواز سن کے وی تہانوں امید ہے کہ چنگا لگ رہیا ہوئے گا، مزہ آ رہیا ہوئے گا۔ ایہہ جا رہیا پانی ایس سائیڈ تے۔ اج کل مہنگائی کر کے ٹیوب ویل the پانی وی کافی مہنگا ہو گیا۔ ہن دیکھو، جداں اگے ہر طرف جدھر ای دیکھی دا سی کنک ای کنک سی، تے ہن ٹائم ہو گیا جھونے دا۔ تے ہن آپاں جدھر وی دیکھدے آں جھونا یعنی چاول دی فصل ای لگی ہوئی آ۔ تے اوہ آ گیا بندہ کھاد والا، ایہہ کھلاردا پیا کھاد۔ سیوا the time ہو گیا فصل دی دا، تے سیوا ہو رہی اے۔ خدمت کرو گے تے فیر ای کچھ ملے گا۔ ایہہ فصل دی سیوا کر لین تے آپاں ہن اپنا کم کر لئیے۔ شام the time ہو گیا مجھ چون دا، تے چلدے آں جا کے مجھ چوندے آں۔ اج کافی دن بعد جا کے مجھ چون لگے آں، اگے ٹائم نہیں سی لگدا۔ چلو۔ اچھے تاں ہو۔ ہاں جی، پانی پیان the time ہو گیا تے وڈیاں مجھاں نوں تاں پانی پیا تا، آہ چھوٹیاں دی واری آ گئی۔ اوس ٹائم پائپ بند کرنا سی، جلدی سی، اس کر کے ہن میں کہیا چلو۔ ہن ایہہ وی نخرے جیہے کری جاندی، پانی پیندی نہیں پئی۔ بس نہیں پینا، چل آ جا۔ معصوم جیہا منہ بنا کے دیکھدی اے کہ پتہ نہیں مینوں پانی پلانا ای نہیں، تیری واری آ ہن۔ ہاں ہاں، چل چل، شاباش شاباش۔ ہاں جی، میں ایہناں نوں پلا لواں پانی تے فیر مجھ چونی آ، باقی گل بات انشاءاللہ فیر کردے آں جی۔ اپنا اج دا ولاگ بس ایتھے تک، تے ہن لیندے آں اجازت۔ اپنا بہتا بہتا خیال رکھیو، ہسدے وسدے رہیو، خوش رہیو، آباد رہیو تے پینڈو ولاگ دیکھدے رہیو، نال سانوں اپنیاں دعاواں چ یاد کردے رہیو۔ نھیرا ہو گیا، مجھاں نوں کھرلیاں توں ہٹائیے پچھے، نہیں تے ایہناں نے کھرلیاں توڑ دینیاں۔ تے جیہڑے جیہڑے چینل سبسکرائب جنہاں نے نہیں کیتا، اوہناں اگے گزارش ہے کہ چینل اپنا ضرور سبسکرائب کر دیو تے اپنی ویڈیو نوں لائک تے شیئر لازمی کریا کرو۔ نالے کوشش کریا کرو کہ اپنے دوستاں، رشتے داراں کولوں، پیاریاں کولوں چینل سبسکرائب کرواؤ۔ چلو، ہن لیندے آں اجازت، انشاءاللہ ملاں گے اگلی ویڈیو چ۔ اودوں تک رب راکھا، اللہ حافظ، اپنا بہتا بہتا خیال رکھیو۔